اللہ نے فرمایا جبریل جبریل عیسیٰ نہ آدم لے نبیاں دا جا کے خاتم لے جبریل عیسیٰ نہ آدم لے نبیاں دا جا کے خاتم لے نوریاں دا سردار بنی نا بن کے خادم لے جبریل عیسیٰ نا آدم لے نبیاں دا جا کے خاتم لے فرمایا پہلا سلام دینی قدمہ چ بہ کے پہلا سلام دینی قدمہ چ بہ کے زلفاں چھوڑے جدوں دو بوند لے کے جنت پھلاں لے شبنم لے نبیاں دا جا کے خاتم لے جبریل عیسیٰ نا آدم نبیاں دا جا کے خاتم لے ارے شیر میں جڑا پیش کر رہا ہوں سر بھائی انشاءاللہ بہت سبحان اللہ نکلے گی اللہ نے فرمایا امت دے غم وچ ایتھے آ کے روے نا امت دے غم وچ ایتھے آ کے روے نا او پرائے دیسوں نو محسوس ہووے نا او پرائے دیسوں نو محسوس ہووے نا جبریل نے آج کی تھی یا میرے مولا پھر کی کرا اللہ نے فرمایا عرشاں تے دھرتی دا موسم لے نبیاں دا جا کے خاتم